جڑی گل تو معلوم کیتی بیٹھا ہے معمولی گل ہی او اس غار دا تو سانو پوچھنا ہے تانوں اس غار دیاں برکتاں دا پتہ ہے کہ نہیں پتہ او ساڈیاں پہاڑاں دے اوتے چلن والیاں بکریاں نو پوچھ لے کہنے لگا بکریاں ساڑیاں چردیاں پھردیاں ہیں نا انہاں نوں بھی اس پہاڑ دی برکت دا پتہ ہے ساڑیاں بکریاں جدو بیمار ہو جاندیاں نے کسے دے کول آ کے دوا نہیں لیندیاں کوئی پاؤڈر نہیں لیندیاں کوئی دارو نہیں لیندیاں بیمار ہون سدیاں پہاڑ تے چڑھدیاں نے جا کے اس غار دے وچ تھوڑی دیر لیٹ دیاں نے جدو اٹھ کے واپس آندی ہے آندیاں نے بیماری دور ہو جاندی ہے صبح تو لے کے شام تک شام تو لے کے صبح تک عبادت کر ایک ٹنگ تے کھلو کے نفل پڑھ دعویٰ کر سکنا کہ اللہ راضی ہو گیا ہے کئی نفل پڑھنے والوں اللہ قیامت والے دن فرشتیاں نو فرمائے گا ہو فرشتیو انہوں پھڑو چک کے منہ دے بالے جہنم جو سٹو فرشتے عرض کریں گے یا اللہ کیوں فرمایا نفل صرف اس واسطے پڑھتا سی کہ لوگ کی میں صوفی آکھن ہے ریاکاری واسطے پڑھتا سی میرے واسطے نہیں سی پڑھتا لہذا لوکاں انہوں صوفی آکھ لیا میرے کو لے کی لینا چکو منہ دے بل سٹو جہنم چ اللہ تعالیٰ انہاں نفلوں تو بچائے اپنی رضا واسطے پڑھن دی توفیق عطا فرمائے صبح تو لے کے شام تک شام تو لے کے صبح تک نفل پڑھیے تے نہیں دعویٰ کر سکتے کہ اللہ راضی ہو گیا عبدالتواب صاحب حضرت عمر کی اماں عائشہ صدیقہ حضرت علی کے ساتھ جنگ کے لیے کیوں میدان میں آئیں وضاحت کریں اماں جی جنگ واسطے نہیں آیا حلال دے پتر ماما تے شک نہیں کرتے حلال دے پتر ماما دے شک جب حضرت امام حسن علیہ السلام کی شہادت ہوئی تو نماز جنازہ کے لیے میت گئی کن لوگوں نے تیر برسائے تھے لوگ کہتے ہیں کہ حضرت ابو بکر حضرت عمر یا حضرت عثمان غنی کی اولاد میں سے تھے سارے سنی بلند آواز نال درود پاک پڑھو صرف سنی درود پاک پڑھو تو میں نہیں آکھدا صرف سنی پڑھو تو اچھی پڑھو الحمدللہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی سبحان اللہ ملء السماوات وملء الارض وملء ما بینہما وملء ما بینہما وملء ما شئت یا رب العالمین سبحان اللہ اللہم اشرح صدورنا بعلمک ونور قلوبنا ونور قلوبنا ونور
نور قلوبنا بنور معرفتك واستعمل أبداننا بطاعتك وبطاعة حبيبك وبارك وسلم يا أرحم الراحمين. سبحان اللہ. والصلاة والسلام على شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى سيد المرسلين. سبحان اللہ. خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين. سبحان اللہ. سراج السالكين مصباح المقربين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب المشرقين ورب المغربين. جد الحسن والحسين مولانا ومولى الثقلين. سيدنا سيد المعلى محمد المصطفى وعلى آله وأصحابه وأحبائه أجمعين. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم
بإحسان رضي الله عنهم ورضوا عنه آمنت بالله وبرسوله وصدق الله ورسوله الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. حاضرین کرام، میں دیکھ کے بڑی خوشی ہوئی ہے کہ تروڑ دے نوجوان ایک ولولہ جذبہ لے کے اٹھے نے اور انہوں نے اپنے وڈیاں دے اس عنوان نو دوبارہ لکھیا ہے. وہ وڈے بقول انہوں دے کیسی ہمت ہار چکے ہیں. میں تو نہیں مانتا ویسے اس گل نو کہ وہ ہمت ہار جان گے. ہمت ہارن والے بندے نہیں ہوئی. راجہ عبدالاحد صاحب اللہ تعالیٰ انہاں دے مرتبے نو مقام نو ہور بلند فرمائے. راجہ صاحب جیسے بندیاں ہمت نہیں آ رہی تے باقی دے جے پھر ماشاءاللہ صحت مند انہاں نوں طاقتور نے. میری انہاں واسطے بھی دعا ہے یا الہ العالمین اس انجمن نو بھی دوبارہ استقامت نصیب فرما اور وہ بھی اپنے جلسے نو جاری و ساری رکھن. اور انہاں نوجوانوں واسطے بھی بڑی بڑی دل دیاں اتھا گہرائیاں جو دعا ہے کہ یا اللہ اگر وہ کسی وجہ نال دوبارہ سٹینڈ نہیں لیندے تے انہاں نوجوانوں نو انہاں دے قائم مقام بنا دے. تسی بھی آکھو آمین. سارے آکھو آمین. وابیاں نماز چ ڈن چکی ہوندی ہے تے تسی جلسے چ بھی نہیں دی آمین آکھ دے. یہ بہت ٹھنڈی آمین ہے. ذرا زور نال آکھو آمین. یا اللہ جڑا سارے تو اچھی آمین آکھے ان دے سارے گناہ معاف فرما. میرے اللہ جڑا زور لا کے آمین آکھے ان دے اتے خاص رحمت نازل فرما. میں ہن پھر ایک دفعہ تانوں سنیاں نو آکھاں گا، صرف سنیاں نو، جڑے دوجے نے انہاں نو میں زحمت نہیں دیندا. صرف سنیاں نو آکھاں گا کہ سنیو جنی محبت ہے تھاڑے اندر، جنہ جذبہ ہے، جنہ ٹیلے، زور لا کے خود پڑھو اور سجے کھبے ویکھو کہڑا نہیں پڑھدا. جڑا نہ پڑھے انہوں آکھنا کچھ نہیں مطلب شروع ہو جاؤ. آکھنا کچھ نہیں، صرف ان کا دھیان رکھنا ہے یا زیادہ تو زیادہ انہوں اتوں ٹو لینا ہے. ٹھیک ہے نا؟ کوئی جیکٹ شیکٹ نہ پہنی ہوئے. لیکن میں تو اکثر پولیس والوں
اور سیکورٹی کے جڑے بندے نے انہوں نے بھی آخنا ہونا کہ تسی وہ مشیناں رکھیاں نے مشین پھیر دیو ویخ دیو کہ انہیں کوئی بم شم تو نہیں رکھیا ہوا کوئی توقع خیز مواد تے نہیں کوئی اسلحہ تے نہیں وہ پہچان ہی ہے نا اسلحہ رکھنے والے دی تے دوجے بندے دی مشین پہچان ہے تو میں کہنا چھڈو انہاں مشیناں نو یہ مشیناں تے دھوکھا بھی دے سکدیاں نے ہاں وہ طریقہ میرے کو پوچھ لو جس بندے نو جانچنا ہوئے نا اندر کان دے وچ پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ جے تے اندر منہ تے آ جائے تھیوڑی تے پھر اللہ لان دی لوڑ کوئی نہیں پھڑ لو کیونکہ وہی ہے جڑا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ سن کے منہ تے تیوڑی باندا ہے نا وہی ہے تے جے اندر چہرے تے اتنے آ جائے خوشی تے پھر بھی انہوں آلہ لاڑ دی لوڑ کوئی نہیں کیوں اس واسطے کہ وہ فسادی ہو سکتا ہی نہیں لہذا تسی بھی یہ ٹیسٹ ڈوز رکھو اپنے جلسیاں دی ٹیسٹ ڈوز اچھی پڑھیا کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اور نال سجے کبھی ویکھو کہ نہیں پڑھتا اچھا اج کل ایک نواں انہوں نے کام شروع کیا جس نے ویکھتے ہیں نا کہ لوگ سانو وہندے نے سنی کہ پڑھتے لیکن نہیں پڑھتے آواز نہیں کرتی ہوں جی وہ نرا منہ ہلاندے بھی چلو ساڈا پڑھنا بھی نہ ہو جائے گا تو انہوں نے سمجھ لگے گی کہ پڑھتے ہیں تو جڑا منہ ہلاوے نا کان لا کے ذرا سنو بھی کی پیا گاندا ہے دھیان رکھو مقصد ہے کہ انہوں کسے پاسے سجے کھبے جان دینا اٹھن بھی نہیں دینا آخو آیا تو بہ ہوں سن دسنا کس گل ایک باری ہوں سنی جڑے ہونا اپنے سنی ہون دا ثبوت دیا جے بٹھا کوئی نہ پڑیا جے سنے سٹیج والیاں دے سٹیج تے جڑے بیٹھے نے وہ بھی تے جڑے تھلے بیٹھے نے وہ بھی سارے اپنی محبت دا ثبوت دیو پتہ لگ جائے تارے دلاں وچ نبی پاک دی کنی محبت ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اجے سچ پوچھو تو پورا زور نہیں لگا ساری آواز درود پاک دی تروڑوں اٹھے نبی پاک دی بارگاہ چ مدینہ منورہ حاضری دے تے تھاڑی جی تسی اچھی کڈی نے یہ محدث اعظم دے دربار تک بھی نہیں جے گئی زور لا کے پڑھو الصلاۃ والسلام تمام تعریفاں اللہ تعالی وحدہ لا شریک جل جلالہ دے لائق نے جس رب نے ساڈے آقا مولا ساڈے ملجا و ماوا ساڈے مشکل کشا حاجت روا نبی نو صلی اللہ علیہ وسلم نو ہر شے سچی تے اچھی دتی کہہ دو سبحان اللہ سبحان اللہ آکھیاں بڑا فائدہ ہے بہت فائدہ ہے تسی علماء کو سنتے رہتے ہو نا کہ تکڑی دے وچ تہاڈے عمل تولے جان گے تکڑی چ سننے کہ نہیں سنیا یہ تھوڑے بول دیو باقیاں نہیں سنیا تکڑی دے وچ تہاڈے عمل تولے جان گے جنہ دے نیک عمل بہت ہی ہون گے وہ بخشیا جائے گا جنہ دے گناہ بہت ہی ہون گے وہ پھڑیا جائے گا سنیا نا تے تسی چاہتے ہو تہاڈے نیک عمل بہت ہی ہون چاہتے ہو
بس جلسے میں اچھی اچھی آکھیا کرو سبحان اللہ، گھر جا کے بھی پڑھیا کرو سبحان اللہ۔ جیڑا بندہ کثرت نال سبحان اللہ دا ورد کردا ہے نا، قیامت والے دن ان دے نیک عمل تھوڑے نہیں ہو سکتے۔ اللہ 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 ساڈے آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے جو دتا سچا تے اچا دتا، سچا تے اللہ اللہ ہر شے پاک دتی، پاک ہر شے۔ حضور دیاں بیویاں، مومنہ دیاں ماواں پاک، سارے نہ آکھیا جنہاں دی ماں لگدی ہے صرف وہ آکھو پاک۔ حضور دیاں بیویاں جنہاں دیاں ماواں لگدیاں ہیں نا، وہ آکھو ساڈیاں ماواں پاک۔ نبی پاک دیاں بیویاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب نے آل دتی تے پاک۔ یہ آل دے نام تے کٹ بولیو سبحان اللہ، کی گل ہے؟ آل نہیں ماندے؟ اچھی بولو نا۔ اسی تے سنی نبی پاک دی ساری آل نو اینا کہ مننے ہاں کہ ساڈے امام نے لکھیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نے نور تیرا سب گرانا نور کا۔ تے آکھو نبی دی ساری آل اچھی آکھو نا، ایڈی ہولی کم نہیں بننا، سارے بولو نبی دی ساری آل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مدینہ دیتا، وہ بھی پاک ہے کہ نہیں؟ حضور دی تشریف آوری تو پہلے ان کا نام سی یثرب، سے نال تے مانا ہوندا کی بیماریاں دا گھر۔ چنگا بھلا بندہ جاندا سی بیمار ہو جاندا سی۔ حضور دے والد گرامی حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ ہاں آپ بھی تشریف لگائے، بیمار ہو گئے، اتھے ہی وصال ہو گیا، اتھے ہی قبر بن گئی۔ جس لئے میرے آقا پاک نے قدم رکھیا تے ارشاد فرمایا ہن کوئی اینو یثرب نہ آکھے، الآن طیبہ، ہونے پاک ہے، ہونے سارا شہر ہی جڑا جان مندا ہے مدینے نو پاک صرف وہ بولے سارا شہر ہی۔ یا اللہ جڑا اچھی مدینے نو پاک آکھے ان مدینہ طیبہ دی زیارت نصیب فرما، آکھو مدینہ طیبہ سارا ہی۔ اگے فرمایا چنگا بھلا صحت مند بندہ آندا سی، بیمار ہو جاندا سی، میرے آقا نے فرمایا ہن بیمار آ جائے گا، شفا پا جائے گا۔ عمر فاروق سب کہو رضی اللہ تعالی شان صحابہ وچ میں صحابہ دی شان دی سب تو پہلی گل بابے عمر دی کرنا۔ آپ دیکھو ایران جدو فتح ہویا نا، ادھا ایران حضرت عمر فاروق کے دور چ فتح ہو گیا سی۔ ایک حکیم آیا، حکیم کون آیا؟ اس نے آ کے حاضری دے کے تے اجازت منگی، حضور میں حکیم ہاں تے بڑا اجل حکیم ہاں، حاذق حکیم ہاں، جب میں نے اجازت دیو تے میں مدینہ طیبہ اپنا مطلب کھول لواں، دکان کھول لواں، میں جانا مدینہ طیبہ دے لوکاں دی میں خدمت کراں۔ آپ نے فرمایا کھول لے، مینوں کی اعتراض ہے؟ اور واقعی وہ دلوں محبت لے کے آیا کہ میں حکیم ہاں تے ساری عمر گزر گئی ہے ایران دے لوکاں دی، مینوں علاج کردیا ہویا تے میں مدینہ طیبہ جاواں، سونے آقا پاک دے رہن والے شہر چ رہن والے لوکاں دی خدمت کراں۔
اجازت مل گئی مطلب کھول کے بہ گیا 6 مہینے بیٹھا رہا کتنے مہینے بولو اچھی بولو نا 6 مہینے بیٹھا رہا تے 6 مہینیاں وچ ایک بھی مریض نہیں آیا ساڈے پنڈ چ ڈاکٹر ہے دکاناں کھولیاں مریض آتے ہیں 6 ہفتے مریض نہ آن تے ڈاکٹر دکاناں بند کر کے نس جان تو جی میں غلط نہیں کہہ رہی 6 ہفتے اگر ڈاکٹر کو مریض نہ آن تو ڈاکٹر دکاناں بند کر کے نس جان ساڈے اتنے ایک ڈاکٹر ہوندا سی انہاں اسی نام رکھیا سی ڈاکٹر مونگ پھلی اور کوئی وجہ نہیں سی صرف یہی وجہ سی کہ وہ بیچارہ دکاندار ہوندا سی سردیاں دا موسم سی دکان کھولدا سی انہاں کول مریض کوئی نہیں سی آندا وہ مونگ پھلی بنی جاندا سی کھائی جاندا سی تے اینا ٹیر چھڑکیاں دا لا لینا تے شام نوں انہیں ٹوکری سٹنی باہر چھڑکیاں دی تے آپوں گھر ٹور جانا تے 6 ہفتے اگر مریض نہ آوے تے ڈاکٹر دکان بند کر دیندا تے ان دی دکان تے 6 مہینے کوئی نہ آیا کنے مہینے دوبارہ دکان بند کر کے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت دے وچ حاضر ہون لگا حاضر ہویا تے عرض کردا ہے حضور مینوں اجازت دیو میں واپس ایران چلا جاواں آپ نے فرمایا تو آ کے مطلب کھولن دی اجازت منگی سی میں تینوں منع نہیں کیتا جی ہن تو جانا چاہنا تے جا میں تینوں بھی منع نہیں کرتا انہیں آگے حضور ہے تے ٹھیک ہے پر یہ دسو میں 6 مہینے دکان کھول کے بیٹھا رہا ایک بھی مریض میرے کو نہیں آیا مدینہ طیبہ دے لوگ چھیتی بیمار کیوں نہیں ہوندے میرے عمر فاروق دا جواب سن کہ حضرت عمر نو سلام کر انہاں دا عقیدہ تک تے انہاں نو سلام کر امیر المومنین نے خلیفۃ الرسول نے مسند مصطفیٰ کریم دے اتنے تشریف فرمانے سب کہو صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا حکیم صاحب گل وے پہلی تو گل وے کہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی گزارن دے ایسے اصول ارشاد فرما دیتے نے کہ اسی انہاں تے عمل کرنے ہاں چھیتی بیماری آمدی نہیں ایڈا ڈھلا سبحان اللہ من لگتا تسی اج چاہتے نہیں جے کہ میں تقریر کرا اٹھو پھر سلام پڑھیے کی خیال تسی لگ گئے تھک گئے ہو سننی ہے کہ نہیں سننی تو پھر سبحان اللہ آکھو یہ نہیں کہ ہوں اچھی آخر مڑ کے نال نال چلتا رہے کام ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سانو ساڈے آقا صلی اللہ علیہ وسلم نے زندگی گزارن دے او اصول او طریقے ارشاد فرمائے نے جنہ تے اسی عمل کرنے ہاں تے چھتی کیتیاں کوئی بیمار ہوندا ہی نہیں تے جے کوئی بیمار ہو جائے کوئی چھوٹی موٹی بیماری کسی نو آ جائے تے سرکار دا فرمان موجود ہے غبار المدینہ شفا ہو مدینے والے ہو میرے مدینہ طیبہ جا کے گھبرایا جے نہ کیوں میرے تے مدینہ طیبہ دی مٹی وچی بڑی شفا ہے مدینہ طیبہ دی مٹی وچ بڑی شفا حضرت عمر فرمان لگے جے کوئی بیمار ہو بھی جائے نا تو وہ مٹی جڑی ہے نا مدینے پاک دی خاک مبارک ہوا آندی ہے اڈدی ہے ناسا تھانی ساہ بندہ لیندا ہے انہاں دے اندر چلی جاندی ہے جڑیاں بیماریاں ہوندیاں نے ساریاں دھو کے رکھ دیندی لہذا پھر سنی کیوں نہ آکھے ساڈے نبی دا شہر مدینہ پاک ہے اچھی آکھو ساڈے نبی پاک دا شہر مدینہ حضور دیاں بیویاں بھی پاک اہل بیت بھی جڑا شہر دتا مدینہ وہ بھی تے نبی دے صحابی بھی سارے
قرآن سناوا سبحان اللہ میں قرآن جو ثابت کرنا کہ نبی دے جننے صحابی نے سارے پاک گل نہیں کردا تسی 30 سال تو میں نے سن رہا جی الحمدللہ ہے کدی میں کسی نے گل کڈی بولو کتا باللہ خنزیر میں نہیں آخدا میں تے قرآن پڑھنا کیوں تاکہ قرآن سن کے لوگ میرے نال آن میرے عقیدے تے آن میرا مسلک اختیار کرن صحابہ دے غلام بن جان دنیا دے امام بن جان قرآن سن اللہ نے فرمایا ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب محبوب جو اس وقت مومنہ دی حالت ہے نا وچے مومن وچے منافق وچے سچے وچے کھوٹے وچے صاحب وچے ٹڈوں کھوٹے کھجڑی پکی پئی ہے ملے پے نے میں ہن مومنہ نو اس حالت تے چھڈنا نہیں کون فرما رہا اللہ دا نام تے بھابی بھی لے لیندے نے میں کی تصور کراں تسی کون بیٹھے جے کون فرما رہا زور دی آکھو نا اللہ کہے گا سبحان اللہ زور دی آندے ہو میرا نام زور دی کیوں نہیں لیندے اچھی آکھو فرمان والا کون ہے اور ٹھہر جا یار اجے نہ نعرے لا لوگ آکھن کے کہ رہے مولوی صاحب نے پیسے دے کے لیا کہ فی نعرہ 10 روپیے جنہیں مرضی لائی جا اجے نہ نعرے لا من چل لین دے میں کوئی رٹ کے نہیں کروں آیا کہ میں ٹری جاواں گا تسی نعرے لاندے جاؤ گے من چلن دیو اجے تے میں تمید پیا بننا فرمان والا کون نہیں مزہ آیا زور دی بولو نکھیڑن والا کون مومنات منافقاں نو وکھرا کرن والا کون طیباں نو پاکاں نو تے خبیثاں نو وکھرا وکھرا کرن والا کون ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب اے پیارے محبوب میں ہن مومناں نو اس حالت تے نہیں رہن دینا اس وقت تک نہیں چھڈنا جب تک میں خبیثاں نو پاکاں وچوں کڈ نہ لواں گا زور دی بولو نا جب تک میں خبیثاں نو پاکاں وچوں چن چن کے خبیثاں نو کڈاں گا چن چن کے تے جننے باقی نے سارے دے سارے پاک من الطیب کوئی مائی دلال رکھے ہاتھ سینے دے اتے تے ترجمہ کرے قرآن دا جنہاں نو کڈنا ہے خبیث کون ہے میں حدیثاں دی گل نہیں کرتا پیا کہ وہ خبیث نے وہ ہور قسم خبیث دی وہ جدو کدی اس موجود ہوتے آئے نا تو پھر انہوں دی خباستان دساں گا فی الحال میں گل کرنا پیا اللہ تعالیٰ نے منافقاں نو کڈیا باقی جن بچے صحابی و پاک جنہاں نو کڈیا سارے خبیث کون نکی جنہاں نو کڈیا کون ہے ہولی بولیا جی ہولی ہے میں جنہاں نو کڈیا کون زور دی بولو جنہاں نو کڈیا کون ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے پردے چک دیتے پردے نہ لے کے فرمایا
جبریل نہیں آیا، اللہ تعالیٰ نے علم دیتا، نبی پاک نے نام لے کے فرمایا فلاں بن فلاں منافق. مسجد نبوی دے وچ مجمع پڑھیا پیا ہے، نام لے لے کے فرمایا فلاں بن فلاں منافق، فلاں بن فلاں منافق، فلاں بن فلاں منافق. نبی پاک نام لئی جان، عمر فاروق اٹھن کنوں پڑن ایک مارن چک کے باہر کر دین. میں بخانا تیریاں کتاباں جو بخانا، نبی پاک نے صرف نام لائے، بابے عمر نے کنوں پھڑ کے تھپڑ مار لیکن بے ایمانہ مسجد تو ساڈے وچ کتھے آ کے بیٹھا ہوا ہے؟ حتی یمیز الخبیث. میں اپنے کولوں گل آکھاں، بے شک میرے تختہ دار تے لٹکا دیو، تے جے میں اللہ دا قرآن پڑھا تے خدا دا واسطہ جے رب دے نازل کیتے ہوئے قرآن نو سینے نہ لگا کے ایمان لے آؤ. حتی یمیز الخبیث، حتی یمیز الخبیث من الطیب، پاکاں وچوں خبیثاں نو کٹ دیواں گا. نبی پاک نے نام لے لے کے جن خبیث سن ساریاں نو کڑوا دتا. نام نبی پاک لیندے رہے تے تھپڑ بابا عمر ماردا رہیا. یودو دیاں بابے عمر دیاں پیڑاں پیندیاں نے بھائیاں، اودو دیاں پیڑاں پیندیاں نے بھائیاں. دسنا نا کسی نو آپس دی گل ہے نا لوا عمر دا. عمر زلزلہ ہوندا کہ نہیں ہوندا ہے؟ میں اگے بھی شاید تھانوں ایک گل سنائی ہوئی ہے کیونکہ تروڑا میں بڑی دیر تو آنا. ایک دفعہ اچھلے میں اپنے گیا، ادو میں عمر میری چھوٹی سی 8-10 سال عمر سی، تے سودا لین گیا تے اتنے ایک امام باڑا سی. میں کہا یار ویکھیے تے صحیح اندر اندر ہے کی. بچیاں دے دل چ خواہش ہوندی ہے کہ چیزاں ویکھیے، اندروں چڑیا گھر بھی ویکھن چاہیے. میں آخیا بھی ویکھیے. وہ اس لیے میں گیا نہ تو اتفاق ایسا کہ اتنے کہ جناب ملنگ بیٹھا ہے. مینوں خیر پتہ ہی نہیں سی اس چیز کا، میں زیادہ جانتا ہی نہیں سا. قرآن پاک میں ادو پڑھتا سا، بچہ سا. انہیں نا چوک نال نام لکھیا، نام عمر زمین دے اتے فرش دے اتے چوک نال نام لکھیا عمر، تے نام لکھ کے نا تے جتی پھڑ کے لگا مارن. میں پویں بچہ سا لیکن ہے تے سٹیا دا بچہ سا نا. سبحان اللہ. پھر بابے محمد عمر دا پتر میرے دل نو کھو پئی. کیا میرے سامنے حضرت عمر دے نام تے چتر لگا مارن، نعوذ باللہ من ذالک. ہن میں یہ سیکنڈاں دے وچ میرے دلاں دے وچ دل چ خیال آ، سیکنڈاں دے دیر نہیں لگی. میرے دل چ خیال آیا جے مینوں منع کیتا نہ مار، میں نکاح جی ہاں یہ بڑا پھٹیا ملنگ کیتی، وہ نہ ہوئے مینوں مارے. تے پھر میں آخیا یار مارے گا بھی تے پویں کچھ کنا بھی موٹا ہے، دوڑ تے نہیں نہ سکدا میرے جنہ. میں انہوں منع کرا جے مارن لگے گا تو میں دوڑ جاؤں گا. میرے دل چ خیال آیا. ہاں جی بچے تمہیں پتا تیز دوڑتے ہیں وڈیا کو، وڈے بچوں پھڑ نہیں زندگی دے سکتے. میں انہوں یہ سیکنڈ دے میرے دماغ دے خیال آیا، میں نے آواز دیتی، میں کہا او ملنگا کی کرن لگا ہے؟ کہنے لگا عمر دے نام دے اتنے چتر مارن لگا. نعوذ باللہ ثم نعوذ باللہ. آخر لگا چتر مارن لگا. میں آخیا ظالما اور عمر دے نام چتر مارنے نہیں تے تو پہلو کم از کم عمر دے پہلے علی دی عین او تے لال ہے. حضرت عمر دا نام لکھو نا عمر تے پہلو کہڑا لفظ ہے؟ اچھی بولو نا. تے مولا علی دے پہلے کہڑا لفظ ہے؟
میں کہ علی دی عین لگی پئی ہوا ہے، کم از کم علی دی عین دا تے احترام کر. کدی میرے وال ویکھے تھلے، کدی لفظ عمر وال ویکھے، تے آخر کار انہیں کپڑا پڑیا تے عین نو بجھا دیتا، عین نو بجھا دیتا. جس لئے عین بجھا دیتی نا تے میرے منہ نکلیا ہون مر. اے کیا گنا کہ ہون مر تے میں دوڑ لا دیتی جناب. وہ ملنگ مینوں ویندا رہا، دور تک ویندا رہ گیا کہ یہ منڈا کر کی گیا ہے میرے نال. عمر لا دیو تے کی عمر دی عین لا دیو تے کی بندا ہے. لولا علی لہلک عمر، اگر علی نہ ہوندے عمر ہلاک ہو جاندے. عمر نے سہارا دتی رکھیا، حضرت علی نے حضرت عمر نو سہارا دتی رکھیا، ڈگن دتا نہیں. کسی مولا علی نو پوچھیا جدو خلیفہ بنے، مولا علی نو پوچھیا علی حضرت عمر دے زمانے چ بڑیاں فتوحات ہوئی نے، تاڈے زمانے چ انیاں فتوحات کیوں نہیں پیا ہوندیاں؟ حضرت عمر نے بڑا برجستہ جواب دیتا، فرمایا اون دا مشیر میں سا تے میرے مشیر تسی جی. میں وقانا شیعہ حضرات دیا کتاباں وچ ابو بکر صدیق دے دور وچ، عمر فاروق دے دور وچ، عثمان غنی دے دور وچ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ تنے خلفاء دے سب تو وڈے مشیر تے تنہ دے وقت دے چیف جسٹس، تنہ دے وقت دے چیف جسٹس قاضی القضاء مولا علی شیر خدا، سب کہو رضی اللہ تعالی عنہ، بل کرم اللہ تعالی وجہہ الکریم. اللہ اللہ اللہ. حضرت علی المرتضیٰ دا تنہ ساتھیاں نال، پراواں نال، دوستاں نال بڑا پیار. اللہ نے بھی انج جوڑی رلائی نا ساریاں دی کو. چار خلیفے نے، چاریاں دے نام تو پہلے آئین. حضرت ابو بکر دا نام عبداللہ، اس دے پہلے بھی آئین. دجے خلیفہ حضرت عمر، اس تو پہلے بھی آئین. تیجے خلیفہ حضرت عثمان، اس تو پہلے بھی آئین. چوتھے خلیفہ علی، اس تو پہلے بھی آئین. فرمایا ویکھی انہاں دے درمیان تو دشمنی بیان کرن دی کوشش نہ کری، مخالفت ظاہر کرن دی کوشش نہ کری. میں تے انہاں نوں لفظاں وچ بھی کٹھیاں کر چھڈیا ہے، اے دنیا وچ بھی کٹھے نے، اے قبراں وچ بھی کٹھے نے، حشر دے میدان وچ بھی سارے کٹھے ہی ہون گے. اللہ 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 اللہ. اتنا رتبہ، اتنا شان، اتنا مقام، اور آپس دے وچ ایڈا وڈا پیار، اینا پیار، ایک دوجے دے اتے جانا قربان. تے جے انہاں دا آپس ایڈا پیار ہے تے سانوں وی تے چاہیدا نا علی تے عمر دے منن والیاں نوں آپس وچ پیار رکھنا. وہ گل نہ کر جن دے نال سنیاں نوں دکھ پہنچے، سنی وہ گل نہ کرے جن دے نال انہاں نوں دکھ پہنچے. اپنے وڈیاں دی شان سنی بیان کرن، اہل بیت دی شان جنی کو انہاں نوں آندی ہے او بیان کرن. اولن تے میں ایک بار شیعہ نوں آکھیا میرے نال ریس لا لو. آکھن لگے کس گل دی؟ میں کیا رل کے بہ جائیے، ویکھیے مولا علی دی شان کیڑا بہتا بیان کردا ہے. ساڈا دعویٰ ہے اہل بیت نال پیار سانوں زیادہ ہے. جنی شان سنی بیان کر سکتا ہے کوئی دوجا بیان کر سکتا ہی نہیں. اللہ اللہ. اللہ اکبر. علی المرتضیٰ، سب کہو شیر، ہر زور دی بولو شیر کرم اللہ تعالی وجہ الکریم. حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ دا باغیاں محاصرہ کر لیا، مکان دے بار بار کھلو گئے.
ارادے چنگے نہیں، ارادے چنگے نہیں۔ حضرت عثمان غنی اپنے گھر دے وچ مدینہ طیبہ بہ کے اپنے گھر دے وچ قرآن دی تلاوت فرما رہے ہیں۔ مکان دا محاصرہ، دروازے دے اگے کھلوتے باغی، مولا علی شیر خدا نو پتہ چلیا علی المرتضی تشریف لائے، ہاتھ وچ ذوالفقار حیدری شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار، ہاتھ وچ ذوالفقار حیدری۔ باغی حضرت علی نو ویکھ کے سارے پیچھے ہو گئے، راستہ خالی کر دیتا۔ مولا علی دروازے چ لنگے، حضرت عثمان غنی کو اجازت لئی، حضرت عثمان غنی دوسری منزل تے سن، اجازت عطا فرمائی۔ حضرت علی المرتضی حضرت عثمان غنی دے کول آ گئے، سلام کیتا، بیٹھ گئے، فرمان لگے عثمان کی گل ہے؟ حضرت عثمان غنی نے سارا واقعہ سنایا۔ مولا علی شیر خدا سن کے فرمان لگے عثمان خلیفہ وقت تو ہے، جانشین مصطفیٰ تو ہے، نبی پاک دا مسجد تیرے کولے، حکومت تیرے کولے، تیرے حکم تو بغیر تیلا نہیں ہلنا۔ علی تیرے کول بیٹھا ہے، جب تک تو حکم نہ کرے میری تلوار نیام چرے گی، اور حکم کر تے ذوالفقار حیدری ایتھے ہی باہر آ جائے گی تے تینوں بوئے گے ایک بھی باغی نظر نہیں آئے گا۔ حکم کر، تیرے حکم تو بغیر نہیں میں چلنا۔ کیوں؟ خلیفہ وقت تو ہے، مسجد مصطفیٰ تے تو ہے، حضور دا جانشین تو ہے، تیرے حکم نال جو کچھ ہونا ہے ہونا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں اپنے ویر دے، اپنے پرا دے، اپنے ویر دے قربان جاواں، مینوں پتہ ہے یہ ذوالفقار حیدری جتھے چھٹ پوے پھر چھڑ دی نہیں۔ فرمان لگے پھر عثمان حکم کر، ہونے میں تھلے جانا، کار نہیں جانا، بندے نہیں نال لیندا، ہونے میں تھلے جانا، ذوالفقار میرے کولے، ہونے میں تھلے جانا، باغیاں نال کلا مقابلہ کرنا، ایک بھی باغی تمہیں اپنے بوئے کے نظر نہیں آئے گا۔ حضرت عثمان غنی فرمان لگے علی میرا ایمان ہے تیرے اگے کوئی کھلو نہیں سکتا کیونکہ تو شیر خدا ہو۔ تو کی ہے جڑا مولا علی نو مندا اچھی آکھو شیرے، اور زور دی بولو شیرے۔ ساڈا سنیا دا بھی ایمان ہے شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ یہ سانے علی وچ ساڈا سنیاں دا شعر ہے، اساں لکھیا، سنیاں لکھیا ہے۔ عثمان فرمان لگے مینوں پتہ ہے علی تو شیر خدا ہے، تیرے اگے کوئی کھلو نہیں سکتا، جڑا کرے گا ماریا جائے گا، بچے گا اوہی جڑا دیکھ کے تینوں دوڑ جائے گا۔ لیکن علی میں نہیں چاہتا کہ میری وجہ نال نبی پاک دے مدینہ طیبہ دی حرمت چ فرق آئے، اتنے قتل و غارت ہوئے، میں نہیں چاہتا۔ اللہ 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 اللہ۔ آپ نے فرمایا عثمان پھر تجھی میری تجویز یہ وے کہ میں تینوں نال لینا، تیری باں پھڑنا۔ سوچیا کر، کدی تنہائی دے وچ بہ کے سوچیا کر، تعصب دی پٹی اپنی اکھاں تو لا دے، اور جدی باں مولا علی دے ہاتھ وچ ہوئے انہوں دنیا دی کوئی طاقت کی کہہ سکتی ہے؟ آپ فرماندے نے میں تیری باں پھڑنا، میں ویکھنا کیڑا تیرے نیڑے لگدا ہے، تو میرے نال نکل،
آپ مدینہ طیبہ جو نکل کے کسی اور نال دے شہر چلے جانے ہیں، اوتھے پھر جڑا باغی آئے گا پھر مدینہ طیبہ دی حرمت دا فکر نہیں ہوئے گا، اسی نپڑ لیں گے۔ آپ نے فرمایا علی تیرا یہ بھی مشورہ بڑا قیمتی ہے، مشورہ بڑا قیمتی ہے، مگر میرا ایمان ہے کہ جیڑی کڑی موت دی لکھی جا چکی ہے نا انہوں کوئی روک نہیں سکتا، تے جس ٹائم تے اللہ نے موت لکھ دیتی ہے ادو پہلے کوئی موت دے نہیں سکتا، تے جے میری موت انہاں دے ہاتھوں نہیں لکھی تے مینوں مار نہیں سکتے، تے جے لکھی ہے تے کوئی ٹال نہیں سکتا، لیکن میں نہیں چاہتا کہ مینوں موت مدینہ طیبہ تو باہر آوے، میرے دل دی خواہش ہے کہ مینوں موت آئے تے میرے نبی دے شہر مدینہ طیبہ چاہے۔ عثمان غنی ذوالنورین سب کہو رضی اللہ تعالی عنہ، اللہ اللہ اللہ، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جدوں انہاں دے جواب سنے، جواب دوویں معقول سن کہ میں مدینہ دی حرمت نو بھی پامال نہیں کر سکدا تے مدینہ چھڈ کے دجے شہر جا کے مرن دی میری خواہش بھی نہیں۔ یہ دوویں گلاں سنیاں تے اٹھ کے تے گھر چلے گئے، امام حسن دی بھی باہ پھڑ لئی، امام حسین دی بھی باہ پھڑ لئی، دوواں پتراں دوواں شیراں نو دوواں سیداں نو ہائے ہائے لیا کے اپنے پترانو حضرت عثمان غنی دے بوئے تے کھڑا کر دیتا، فرمایا ہو میرے بچیو تایا عثمان تاڈا اندر ہے، تسی دروازے تے کھلو جاؤ، تلوارا ہاتھ میں پھڑا دیتیاں، فرمایا خبردار جب تک دروازے تے تسی موجود ہو بوئے چو لنگ کے کوئی عثمان دا دشمن اندر نہ جائے، بلکہ ایک روایت دے وچ آندا ہے آپ نے فرمایا ہو میرے بچی ہو اور جنت دے جواناں دے سردار ہو، جب تک تسی موجود ہو یہ تو کوئی شے بھی لنگ کے اندر نہ جائے، کوئی شے کی فرمایا، اچھی بولو نا، زور دی بولو، میں تانوں اس واسطے بار بار کو آ رہے ہیں کہ کوئی گل اس موضوع تے آ رہی ہے، کوئی شے، اللہ اللہ۔ کیوں بھائی ایک میں تانوں چھوٹی جی گل پوچھنا، فرض کرو مشرف پاکستان آ جائے ہیں تو مسلم لیگ نون دے بندے بندوقاں لے کے ان دے گھر دا محاصرہ کر لین، نواز شریف اپنے پتروں نو آکے گا پترو مشرف دے بوئے کے کھلو جائے، کوئی گولی اندر نہ جان دے آجے، اپنے ٹھٹ دے کھایا جے، بولو بولو، تھوڑے بول دیو باقی کی آکھنے کے نہیں جی کر لے گا، وہ تے اپنی چڑی بھی نہ ہوندے بوئے کے کھلا رہے۔ مقصد کیا ہے کہ پتر دشمنوں دے بوئے اگے نہیں کھڑے کری دے اور پتر اپنے ویراں دے بوئے اگے کھڑے کری دے نے، اور بڑے قیمتی پتر بھی بڑے قیمتی سیدہ، اچھی آکو سبحان اللہ۔ امام حسن تے امام حسین نو منن والے سنیاں اج دس دے کہ تیری عقیدت نہ دوواں بچیاں نال دوواں جنت دے سرداراں نال اینی زیادہ ہے جنی تیری عقیدت ہی نہ زور دی آکھ سبحان اللہ۔ سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین، جنت جواناں دے سردار پتر ہون تے فاطمہ دے لگتے جگر ہون، نبی پاک دی مور نبوت دے اسوار ہون، نہیں نہیں دشمنوں تے پتراں نو قربان نہیں کریدا، اللہ۔ سات پتر شہید ہوئے نے کربلا دے وچ، امام
انہاں وچوں تیناں دا نام، ایک دا نام عمر، مولا علی دے دشمنوں دے ناماں تے نام نہیں رکھی دا، تے جے حضرت علی نے اپنے پتراں دا نام ابو بکر، عمر تے عثمان رکھیا تے کیوں رکھیا؟ تاکہ پتہ لگ جائے او ساڈا اختلاف نہیں، ساڈا بڑا پیار ہے۔ حضرت امام حسن 4 پتر انہوں نے شہید ہوئے نے کربلا دے وچ، انہاں وچوں 2 پتراں دے نام، ایک دا نام ابو بکر، ایک دا نام عمر۔ مولا علی نے بھی نام رکھے، حضرت امام حسن نے بھی نام رکھے، کیوں؟ تاکہ پتہ لگ جائے ساڈا بھی انہاں نال پیار تے ساڈے وڈیاں دا بھی انہاں نال پیار۔ اللہ اللہ۔ او سیدنا عمر، سیدنا زور دی بولو نا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، نبی پاک نہ لیندے جان، عمر کنوں پھڑ کے تھپڑ مارن، جنڈے منافق سن بابے عمر نے گڈ چھڈے۔ اچھی آکو سبحان اللہ۔ حضرت عمر نو جڑے منن والے ہو صرف وہ بولو سبحان اللہ۔ جنہ بابے عمر نال پیار ہے انہاں اچھی آکو سبحان اللہ۔ حضور نہ لیندے گئے، حضرت عمر کڈ دے گئے، جنہیں نکل گئے او خبیث، جڑے باقی بجے سارے قرآن دی نس نال، قرآن دی نس نال سارے پاک۔ معلوم ہویا میرے نبی دے سارے صحابی پاک، ازواج بھی پاک، آل بھی پاک، حضور دا شہر مدینہ بھی پاک، میرے نبی پاک دے صحابی بھی۔ اللہ اللہ سنیو، سرکار دے صحابہ ایک میں نے آکھن لگا جی صحابیاں تے اسی بھی مانتے ہیں، پر صحابیاں دیاں 2 قسماں نے، اصحاب الجنہ و اصحاب النار۔ اسی اصحاب النار نو نہیں مانتے، اصحاب الجنہ نو ماننے ہیں۔ میں آکھیا میں گل نہ اصحاب النار دی کرنا پیا نہ اصحاب الجنہ دی کرنا پیا، میں آکھیا میں گل کرنا پیا اصحاب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ میں حضور دے صحابیاں دی گل پیا کرنا، او صحابی جنہاں وچوں منافقاں نو خبیث قرار دے کے کر دیتا، تے جڑے پاک سن انہاں نو سینے نال لا لیا، تے جی سینے نال لایا کہ ہن بھی جا ویکھ دوویں سینے دے نال لگے ہوئے۔ مدینہ طیبہ چلا جا، پہلے سب تو پہلے سب دے سامنے مزار پر انوار میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، دجے نمبر دے اتے مزار مبارک حضرت ابو بکر صدیق دا، اس تو پچھے نال مزار مبارک حضرت عمر فاروق دا۔ مواجہہ شریف دے سامنے کھلو کے ویکھ، انج پتہ لگے گا جی میں یاراں نو سرکار نے ہن بھی سینے دے نال لایا ہویا ہے۔ بخاری شریف دی حدیث پڑھ لگا، میرے آقا صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے وچ قیام فرما، سجے پاسے ابو بکر صدیق، حضور دا سجا ہاتھ ابو بکر صدیق دے موڈیاں تے، کھبا ہاتھ حضرت عمر فاروق دے موڈیاں تے، دوواں دے موڈیاں تے ہاتھ انج رکھیا تے فرمان لگے مینوں خدا دی قسم اسی میدان حشر وچ بھی تینے ایویں ہی اٹھائے جاواں گے۔ اس وقت کسی نو سمجھ نہیں آیا کہ سرکار کی بے فرماندے نے، جدو تینے مزار بن گئے پھر صحابہ نے آکھیا نبی پاک دے اس فرمان نو ذرا سامنے رکھو تے نقشہ نظر آ جائے گا، قبراں بھی تیناں دیاں کٹھیاں نے تے حشر وچ تینے کٹھے اٹھائے جان گے۔ ایڈا شان سیدنا ابو بکر صدیق، عمر فاروق، عثمان ذو النورین،
مولا علی مولا شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم جبل احد سبحان اللہ بڑا بڑا پیارا جبل احد بڑا سونا میٹھی میٹھی لالی پیاری پیاری مٹی میرے آقا اس پہاڑ نال بڑا پیار کرتے سن جدو جنگ تے جانا نا تے دوروں جبل احد نظر آنا تے سواریاں پجا دینیاں حضور علیہ الصلوۃ والسلام تے نال فرمانا ہاذا طیبہ ہو میرا شاعر طیبہ آ گیا ہے نالے جبل احد نو ملازہ فرمانا تے نالے ارشاد فرمانا ہاذا جبل یحبنا ونحبہ اے جبل احد اسی اے نال پیار کرنے ہاں اے پہاڑ ساڈے نال پیار کردا ہے حقیقت ہے حضور بھی بڑا پیار کرتے سن تے جبل احد بھی بڑا پیار کرتا سی ایک دفعہ حضور تشریف پر جان تے گرمی دھوپ بڑی تے جبل احد تے چلدیاں چلدیاں ایک دامن جبل احد دے دامن دے وچ آپ نے فرمایا جبل اسی کچھ آرام کرنا چاہنے ہیں باہر دھوپ تو سانو جگہ دے دے نا اسی تھوڑا جہا آرام کر لئیے ہاں ہن بھی میرے نال چلو میں وہ جگہ وکھانا جبل احد پھٹ گیا اس طرح میرے ہاتھ والے دیکھا جائے نا اے انج کر کے پھٹ گیا اتنے چھت بن گئی تھلے سیٹ بن گئی وہ سیٹ بھی اج موجود ہے وہ چھت بھی اج موجود ہے میں الحمدللہ جا کے اس جگہ دی زیارت کی تھی وہ سیٹ جڑی جبل احد نے میرے آقا واسطے بنائی آقا پاک نے آرام فرمایا میں تبرک حاصل کرنے واسطے میں بھی چند کریاں اتنے لیٹ گیا وہ موجود ہے آج جبل احد نے پھٹ کے سیٹ بنا دی تھی وہ میں جسے لئے زیارت کر کے تھلے آیا نا تے ناروں دے بستی ہے جبل احد دے دامن چ ہن تے مدینہ طیبہ دے شہر دے وچ ہی آ گئی ہے لیکن ادوں ذرا فاصلہ سی اوتھے بدو لگے پھرن اس بستی دے رہن والے جویں آپ پنجابی چ کہنے ہیں نا پنڈ دے بندے دیہاتی ایویں عربی چ کہندے نے بدو دیہاتی وہ ایک دیہاتی نکلیا تے میں انہوں آکھیا میں کیا گل سن عربی مینوں عربی چاندی ہے الحمدللہ میں انہوں عربی چ پوچھیا میں آکھیا جڑی اتنے غار ہے تسی اینوں جاندے ہو وانج کر کے نا چھٹکا لے کے میرے ول ویکھیا کہنے لگا میں نے آئی نہ چاہیے تو کتوں آیا میں کہ میں پاکستانوں آیا کہنا تیری عقل ٹھیک ہے میں کہ الحمدللہ اجے تک تے ٹھیک ہی ہے وہ کہنے لگا تو میرے کو پوچھنا پیا پاکستانوں آ کے تینوں پاکستانی نو اس غار دا پتہ ہے تے اسی جڑے ادھر بگوان رہنے سانوں نہیں پتا نہیں غار دا تے تینوں پتہ ہی ہونا ہے تو کول رہنا ہے لیکن تینوں پتہ ہے اس غار دے وچ سرکار نے آرام فرمایا تے اس غار نو کڈا حضور نے برکت والا بنایا وہ ہس پیا میری گل سن کے نا ہس پیا کہنے لگا شیخ انت من پاکستان تو پاکستانوں آیا ہے میں تنوی دو اگلی گل سناواں جڑی گل تو معلوم کیتی بیٹھا ہے معمولی گل ہی او اس غار دا تو سانو پوچھنا ہے تانوں اس غار دیاں برکتاں دا پتہ ہے کہ نہیں پتا او ساڈیاں پہاڑاں دے اوتے چلن والیاں بکریاں نو پوچھ لے کہنے لگا بکریاں ساڈیاں چلدیاں پھردیاں ہیں نا انہاں نوں بھی اس پہاڑ دی برکت دا پتہ ہے ساڑیاں بکریاں جدو بیمار ہو جاندیاں نے کسے دے کول آ کے دوا نہیں لیندیاں کوئی پاؤڈر نہیں لیندیاں کوئی دارو نہیں لیندیاں بیمار ہون سدھیاں پہاڑ تے چڑھدیاں نے جا کے اس غار دے وچ تھوڑی دیر لیٹ دیاں نے جدو اٹھ کے واپس آندی ہے آندیاں نے بیماری دور ہو جاندی ہے پہاڑ دی برکت دا تے ساڈیاں بکریاں نو پتہ ہے تو سانو پوچھنا او برکت والا پہاڑ جن نال میرے آقا نے پیار کیتا صلی اللہ
علیہ وسلم ہے اس پہاڑ دے اتنے میرے آقا بھی چہل قدمی فرما رہے سن، نال ابو بکر صدیق، نال عمر فاروق، نال مولا علی. مولا اچھی بولو نا، اچھی بولو، زور دی بولو. مولا جڑا مانند ہے اچھی بولو مولا، جنہ پیارے ہونا زور دی آکھو مولا، اور جذبے نال زور نال آکھو مولا. شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم چارے جنے جا رہے سن تے پہاڑ خوشی نال کمبیا، پہاڑ خوشی نال کمبیا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے پہاڑ نو تھر تھراندیاں ویکھ کے فرمایا پہاڑا ٹھہر جا، کم نہ، حرکت نہ کر. کیوں؟ تینوں پتہ ہونا چاہیے تیرے اتنے کلا دا نبی ہے، ایک صدیق ہے، دو شہید نے. آپ نے دس دیتا عمر بھی شہید ہون گے، مولا علی بھی شہید ہون گے. تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے، دو شہید. اوتھے بھی چاروں کٹھے، مسجد نبی وچ بھی کٹھے، حشر دے میدان چ بھی کٹھے. ابو بکر عمر نبی پاک دے نال ہن بھی مزار دے وچ کٹھے. حضور دے یاراں دے اوتے رب ذوالجلال نے مہر لائیاں. یار مصطفیٰ کریم دے صلی اللہ علیہ وسلم تے مہر لان والا اللہ، مہر لان والا اللہ. کیڑی مہر لائی؟ السابقون الاولون. سبحان اللہ. نہیں آ رہی تسی بھی سچے ہو. 2:35 ہو گئے جے تسی تھک گئے ہو تو پھر بس کریے. بڑی دیر دے بعد تسی سن لگے ہو تے 4-5 سال دا گیپ بھی پیا ہوا ہے تے اجے بھی وہ چمک دھمک نہیں جلسے وچ جڑی ہوندی سی. اللہ انہاں نوجواناں نو ترقی دے تے پہلے دی طرح اسی طرح تا حد نظر جلسہ ہوئے ہے. یا ساری پہلی ٹیم جڑی اللہ تعالیٰ انہوں نے ہمت دے تے وہ دوبارہ اس سے ناج دے اتنے جلسے کرن اور مصطفیٰ دے صحابہ دا پرچم بلند کرن. قرآن کریم دی آیت ذرا سن کے اچھی آگ چھڑو سبحان اللہ. جنہوں قرآن نال پیارے اچھی بولو سبحان اللہ. فرمایا سابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اچھی آکو سبحان اللہ. یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے ان دی گناہوں دی معافی فرما دے. یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے ان غوث پاک دا دیدار نصیب فرما دے. یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے قیامت والے دن ان مولا علی دا ساتھ نصیب فرما. السابقون الاولون من المہاجرین والانصار. او دنیا والے غور کرو، او قرآن اللہ دا، او شان نبی دے صحابہ دا، ایمان اہل سنت و جماعت دا. سب تو پہلے ایمان لے آن والے السابقون الاولون. اللہ نے فرمایا وہ لوگ جنہ سب تو پہلے اسلام قبول کیتا. کون کون؟ فرمایا من المہاجرین، مہاجراں وچوں، والانصار
تے جنہ مہاجران دی امداد کیتی او انصار سارے مہاجر سارے السابقون الاولون من المہاجرین والانصار فرمایا مہاجرین بھی تے انصار بھی والذین اتبعوہم تے او لوگ جڑے مہاجران دے تے انصار دے غلام بن گئے ابو بکر صدیق دے غلام عمر فاروق دے غلام مولا علی دے غلام عثمان غنی دے غلام ہے حضرت بلال حبشی دے غلام والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم وردوا عنہم فرمایا نبی دے مہاجران تے بھی میں راضی ہاں نبی دے نام تے ہجرت کرنے والے مکہ تو مدینہ طیبہ آن والے انہاں مہاجران تے بھی میں راضی ہاں جنہاں نے انہاں دی امداد کی تھی انہاں انصار تے بھی راضی ہاں اور جنہاں انہاں دوواں دی غلامی کی تھی میں مہاجرین و انصار دے غلاماں تے بھی راضی ہاں کڈی اچھی شان ہے میرے نبی پاک دے صحابہ دی ہے اسی صبح تو لے کے شام تک شام تو لے کے صبح تک اللہ دی عبادت کریے تے نہیں دعویٰ کر سکتے کہ اللہ ساڑھے دے راضی ہو گیا ہے کیوں بھئی کر سکنے دعویٰ یہ تھوڑے بول دو باقی سارے کتب وقت بیٹھے ہو ہیں ساری رات سارا دن عبادت کریے کیوں جی راجہ صاحب دعویٰ کر سکنے ماشاءاللہ راجہ صاحب بھی داڑھی بڑی سونی لگنا بھی اللہ تعالیٰ انہوں تا قیامت سلامت رکھے بڑے پیارے لگن لگ پہ داڑھی وڈی ہو گئی اگے ناظم سن میری دعا ہے اللہ تعالیٰ انہوں ضلع دا ناظم بنا دے ہیں سارے ضلع فیصلہ آباد دے ناظم بن گیا اللہ تعالیٰ تیرے سارے آکھو آمین سکی آمین آکھو کہ ووٹ بھی دیو گے ووٹ دیو گے کہ نہیں دیو گے راجہ صاحب کلون تے سارے سنی ووٹ دے آج بلکہ سارے ہی دے آج صبح تو لے کے شام تک شام تو لے کے صبح تک عبادت کر ایک ٹنگ تے کھلو کے نفل پڑھ دعویٰ کر سکنا کہ اللہ راضی ہو گیا ہے کئی نفل پڑھنے والے اللہ قیامت والے دن فرشتیاں فرمائے گا ہو فرشتیوں انہوں پھڑو چک کے منہ دے بالے جہنم جو سٹو فرشتے عرض کریں گے یا اللہ کیوں فرمایا نفل صرف اس واسطے پڑھتا سی کہ لوگ کی میں صوفی آکھن ریاکاری واسطے پڑھتا سی میرے واسطے نہیں سی پڑھتا لہذا لوگ کا انہوں صوفی آکھ لیا میرے کو لے کی لینا چکو منہ دے بال سٹو جہنم جی اللہ تعالیٰ انہاں نفروں تو بچائے اپنی رضا واسطے پڑھن دی توفیق عطا فرمائے صبح تو لے کے شام تک شام تو لے کے صبح تک نفل پڑھیے تے نہیں دعویٰ کر سکتے کہ اللہ راضی ہو گیا اللہ دا رسول راضی ہو گیا او کڈی اچھی شان انہاں صحابہ دی ادھروں عمل کرن ادھروں قرآن دے وچ آ جائے سونیا تیرے محبوباں دے عملاں نو میں قبول بھی کر لیا میں راضی بھی ہو گیا سورہ مزمل پڑھ کے ویک سورہ مزمل دی آخری آیت پڑھ کے ویک تیری آنکھاں کو پردہ اٹھ جائے گا تو میرے نبی دے صحابہ دا غلام بن جائے گا جہاد کرن اللہ فرماوے قبول ہے گولیاں چلاون تے نہیں قبول وہ تلواراں چلاون تے قبول نمازہ پڑھن اللہ فرماوے قبول نفل پڑھن اللہ فرماوے قبول صدقہ کرن فرماوے قبول ایک ایک میرے والد گرامی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے مقیاس خلافت
ان دے آخر دے اتنے قریباً کچھ 600-650 صفحے دی کتاب ہے تے آخر دے اتنے 250 صفحے دے وچ قرآن پاک دیاں وہ آیتاں لکھیاں نے جنہ آیتاں وچ اللہ پاک اپنے نبی دے صحابہ تے راضی ہو گیا ہے. جیڑا عمل کرن اللہ فرماندا ہے قبول قبول قبول. کتنے خوش قسمت نہیں ہو صحابی جنہ دی ہر حرکت اللہ تے اللہ دے رسول دے نا تے ہر حرکت اللہ دی بارگاہ تے قبول. من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا اللہ انہاں تے راضی ہو گیا اور راضی ہو کے اللہ نے انہاں اتے انیاں نعمتاں فرمائیاں کہ اپنے اللہ تے راضی ہو گئے. شان ہے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے اتے میں مبارکباد دینا. شان ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی میں مبارکباد دینا. محفل عظمت صحابہ کانفرنس دے انعقاد کران والے نوجوانوں اللہ تعالیٰ نے انہوں کامیابی دا ہمکنار فرمایا. میری دعا ہے کہ جس طرح انہوں نے سالانہ شروع کی تھی یہ محفل جاری و ساری رہے اور انہاں نوجوانوں اللہ تعالیٰ ہو زیادہ ہمت طاقت اور توفیق عطا فرمائے. جنہیں سنی موجود ہو واپس جاؤ. آئندہ سال ہر سنی اپنے نال کم از کم 10 بندے لے کے آئے تاکہ صحابہ کرام دے نام دے اتے یہ سالانہ کانفرنس جڑی ہے اینی پر رونق ہوئے کہ سارے پاسے تمہ پہ جان کہ تروڑ والیاں نے ایک باری پھر صحابہ کرام دے نانو اجاگر کر دیتا ہے. 2-4 رکے نے اگر اجازت ہوئے تو پڑھ لئیے. کی خیال؟ پہلا رکا عبدالتواب صاحب حضرت عمر کی اماں عائشہ صدیقہ حضرت علی کے ساتھ جنگ کے لیے کیوں میدان میں آئیں وضاحت کریں. اماں جی جنگ واسطے نہیں آیا حلال دے پتر ماما تے شک نہیں کرتے. حلال دے پتر ماما دے شک اماں جی جنگ واسطے نہیں آئیاں. اماں تے اٹھڑی تے بہ کے آئیاں کہ دوویں جماعتی جڑے نے میرے آقا دے غلام نے تے آپس چ لڑدے نے پے دوویں مینوں ماں مندے نے مینوں ویکھ کے حیا کرن گے تلواراں رک جان گیاں میں دوواں دی صلح کرا دیاں گی. لیکن وہ جڑے منافق سن نال او یہودی ہے ادھے ادھر انہاں حضرت عائشہ صدیقہ دی اٹھنی دیا کچا کٹ دیتیاں. کیوں؟ تاکہ نہ کوئی انہاں نوں ویکھے نہ شرم کاوے نہ جنگ بند ہوئے. اگر لڑائی کرنا دیاں جس طرح کہ تیرا خیال ہے کہ دی علی دی مخالفت وچ معاویہ دے حق وچ لڑن واسطے آئیاں اگر یہ گل ہوندی تے جدوں جنگ ختم ہوئی حضرت عمر اپنے سپاہی نہ نال دے حضرت علی المرتضیٰ اپنے سپاہی نال نہ دیندے حضرت علی نے اپنے سپاہی دیتے. فرمایا جاؤ اماں عائشہ صدیقہ نوں اپنی حفاظت دے وچ مدینہ طیبہ واپس چھڈ کے آؤ. جنگ واسطے آندیاں تے حضرت علی واپس سپاہی نہ دے کے کر دے. باغ فدق کے لیے جب حضرت فاطمہ ابو بکر کے پاس اپنا حق لینے کے لیے گئیں تو ابو بکر نے کیوں لٹا دیا؟ تینوں کسی غلط آکھیا ہے. سیدہ فاطمہ طیبہ طاہرہ زاہدہ حسن و حسین کی اماں جان مصطفیٰ کریم کی لگتے جگر کسی کے در پر دنیا مانگنے کے لیے نہیں جا سکتی. غلط تن کسی آکھیا ہے. ایک باغ فدق کی 1,00,000 باغ فدق ہوئے تو سیدہ فاطمہ دے پردے تو قربان ہے. خود نہیں گئیاں حضرت عباس نو کلیا تے کیویں کلیا؟ تلوار دے کے کلیا.
نال بندے دے کے لیا کہ جا ابو بکر کو کھو کے لیا نہ حضرت عباس نو کھلیا فرمان لگیا عباس حضرت ابو بکر دی عدالت میں جا کے اپیل کرو معلوم ہویا میری سیدہ فاطمہ طیبہ طاہرہ زاہدہ جنت خاتون جنت انہاں دا بھی ایمان سی کہ اس وقت ابو بکر خلیفہ برحق ہے اسے واسطے اپیل کی تھی نا تے جے خلیفہ برحق نہ من دیا تے فدق بعد دے وچ اور بنگ دیا فدق دی گل پاسے رکھ دیا فرمان دیا پہلے حق میرے خامن علی دا ہے گدی میرے باپ دیے حق میرے خامن دا ہے تو کیوں بہ گیا ہے گل خلافت دی کر دیا گل مسلح رسول دی کر دیا گل منبر مصطفیٰ دی کر دیا مسند رسول صلی اللہ علیہ وسلم دی گل کر دیا تے جے او گل نہیں کیتی فدق دی گل دی کیتی اپیل تے جج من کے کیتی خلیفہ من کے کیتی معلوم ہویا جے تیرے دل وچ سیدہ فاطمہ دا پیار ہے تے تو بھی ابو بکر نو خلیفہ برحق من انشاءاللہ پہلیاں تقریرہ وچ میں دی تفصیل بیان کرتا رہا پھر بھی کدی آیا تے تفصیل بیان کرنا کہ باپ کے فدق چنگا بھلا ایک مضمون ہے اور ساڈا دعویٰ ہے کہ حضرت سیدہ فاطمہ باغ فدق دے مسئلے ہوتے میرے ابو بکر صدیق دے فیصلے دے راضی ہو کے گئی آنے جب حضرت امام حسن علیہ السلام کی شہادت ہوئی تو نماز جنازہ کے لیے میت گئی کن لوگوں نے تیر برسائے تھے لوگ کہتے ہیں کہ حضرت ابو بکر حضرت عمر یا حضرت عثمان غنی کی اولاد میں سے تھے ابو بکر دی اولاد دے وچوں محمد بن ابو بکر نو تے تو ہی ماننا ہے کیوں بھائی ابو بکر دی اولاد دے وچوں محمد بن ابو بکر نو تے تو ہی ماننا ہے تے پھر کس طرح تو کہہ سکنا کہ انہاں دی اولاد دے تیر برسائے اور ساڈے گھراں وچ تیر سانی نہیں اسی تیر استعمال کرتے سا صرف جنگ دے اتے تیر برسائے انہاں نے جڑے اجے بھی لئی پھردے سمجھو کہ نہیں اس واسطے میں چاہتا نہیں ہوں مزید اس دے اتے کوئی روشنی پاواں لیکن ایک گل غلط ہے کہ حضرت عثمان غنی حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے جنازے دے اتے تیر برسائے گئے جنازہ مدینہ طیبہ دے وچ ہویا مدینہ طیبہ سنیاں دے شہر چ امام حسن دا وال بھی ونگا نہیں ہویا اس وقت کوئی جنازے تے تیر نہیں وسیا جنازہ پڑھیا گیا اس مقام تے جنازہ پڑھیا جتھے میرے آقا صلی اللہ علیہ وسلم اپنے صحابیاں دا جنازہ پڑھتے سن اور جنت البقیع دے وچ اپنے اماں جان سیدہ طیبہ طاہرہ زاہدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ دے پہلو دے وچ حضرت امام حسن نو دفن کیتا گیا لوگ کہتے ہیں کہ حضرت علی مسلمانوں کے پہلے خلیفہ تھے میرا خیال ہے میرے کو پوچھن دی بجائے مولا علی کو پوچھ لیں تے چنگا مولا علی شیر خدا کو پوچھ لو کہ مولا علی تسی پہلے خلیفہ جے کہ چوتھے خلیفہ جے حضرت علی دا دعویٰ وخا دے کہ حضرت علی نے فرمایا ہوئے انا خلیفۃ الرسول بلا فصل میں رسول اللہ دا بلا فصل خلیفہ ایک دعویٰ وخا دے سب تو پہلو خلافت بلا فصل دی اذان میں دیاں گا کہ امید کھری گل ہے کہ نہیں حضرت علی دا دعویٰ دکھا آپ نے فرمایا ہوئے انا خلیفۃ الرسول بلا فصل سب تو پہلے
بانگ بلا فصل دی میں دیاں گا تے جے مولا علی نے نہیں فرمایا تے تینوں بھی رولا پانا چاہیے نہیں علی دا بن چل ابو بکر دا نہیں بندا عمر فاروق دا نہیں بندا عثمان غنی دا نہیں بندا مولا علی دا تے بننا تے یا میرے کول آ جا میں تینوں تیریاں کتاباں وچوں وکھاواں گا کوفے دے منبر تے چڑھ گئے مولا علی آپ نے فرمایا وَمَن لَمْ يَقُلْ إِنِّي رَابِعُ الْخُلَفَاءِ فَعَلَيْهِ لَعْنَةُ اللَّهِ جن نے مینوں چوتھا خلیفہ نہ آکھیا اون دے اُتے اللہ دی لعنت سینے تے ہاتھ مار کے آکھنا تیریاں کتاباں چوں نہ وکھاواں میں جھوٹا تے جے تیریاں کتاباں چوتھا خلیفہ مولا علی فرمان میں ہاں تے پھر تینوں چاہیے تو بھی آکھ دے میں ہوا رابع الخلفاء مولا علی چوتھے خلیفہ تھے لوگ کہتے ہیں کہ حج کے لیے بھاگ بھاگ کر کیوں جاتے ہیں مدینے والے تو خود کربل میں آ گئے تھے کہاں اب بھی حج فرض ہے تے ٹھیک ہے تو نہ جا تو کربلا چی رہو تینوں اسی کدوں منتاں کر رہے ہیں کہ تو جا لیکن تینوں میں دس دیا تیرے بڑے ذاکر بڑے شیعہ اجگر نامرے بڑے ذاکر آندے نے مکے بھی آندے نے مدینہ طیبہ بھی آندے نے حج بھی کرتے نے اس واسطے جے تیرا دل نہیں کردا تے اسی کوئی تکا تے نہیں کردے اسی کہتے ہیں بڑا اگے بھی رش ہوندا ہے تے جے کوئی بھی لاکھ 2 لاکھ گھٹ جان گے تے چلو کوئی فرق پہ ہی جائے گا نا نہ جاؤ اسی کسی نو نہیں کہتے کہ تسی آؤ اسی تو کہنے ہیں میرے آقا مدینے چرام فرمانے میرے آقا دے غلامو آؤ گنبد خضرہ دے سائے تھلے نبی پاک نو سلام کر لو مدینہ طیبہ میرے آقا مدینہ طیبہ آپ دے نواسے امام حسن مدینہ طیبہ آپ دی 4 صاحبزادیاں نے وچوں ساریاں تو لاڈلی اور عمر دے وچ 4 تو چھوٹی درجے وچ 4 تو وڈی بیٹی سیدہ طیبہ طاہرہ فاطمہ وہ بھی مدینہ طیبہ آپ دے چچا حضرت حمزہ بھی مدینہ طیبہ آپ دے چچا حضرت عباس بھی مدینہ طیبہ اور جڑا انہاں نو مندا ہے او مدینے جا کے نبی پاک نو بھی سلام کردا ہے انہاں نو بھی سلام کردا ہے تے جنہاں دا انہاں نال تعلق کوئی نہیں بشک نہ جاوے سانو کوئی تکلیف نہیں اسی نہیں کسی دی منت کردے کہ تو ضرور جا اللہ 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 سنیو میرے ابراہیم خلیل اللہ نے خانہ کعبہ بنایا تے رب نے فرمایا مسجد بنائی ہے تے بانگ بھی دے جا وَأَذِّن لِلنَّاسِ فِي الْحَجِّ حج دی اذان دے میرے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جسے لے حج دی اذان دیتی کائنات ساری دے وچ اللہ پاک نے ان دی آواز پہنچا دیتی عالم لاہوت وچ عالم ملکوت وچ عالم ارواح وچ زمین دے کونے کونے تے آپ دی آواز پہنچی خلیل اللہ دی آواز نو سن کے جنے جنے آکھیا لبیک اللہ تعالیٰ نے انہیں نصیب وچ حج لکھ دیتا اور جنی واری جنے آکھیا لبیک اللہ نے انہیں حج انہیں نام دے لکھ چھڈے تے جے تو لبیک نہیں آکھیا تے تو نہ جا کربلائی جا تینوں کون کہندا تو جا اوتھے تے ہوئی جائے گا جن نے خلیل اللہ دی اذان سن کے آکھیا لبیک دوجا جا سکدا اچھی بولو دوجا جا سکدا اللہ تبارک و تعالی تہاڈی تے میری حاضری قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ مصطفیٰ جان رحمت پیلا کھو سلام شمع بز میں ہدایت پیلا کھو سلام شمع بز میں
ہدایت پہ لاکھوں سلام، جی سوہانی گاڑی چمکا طیبہ کا چاند، جی سوہانی گاڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس طرف اٹھ گئی دم دم میں دم دم آ گیا، جس طرف اٹھ گئی دم میں دم دم آ گیا، اس نے گائے عنایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت میں سلام، شمع بز میں ہدایت پہ مجھ سے خدمت کے قدسی کہیں رضا، یعنی وہ اعلی حضرت بریلی کے شاہ، جن کی ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، یا ذا القوة المتین، ویا راحم المساکین، اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم، وعلی آلہ واصحابہ بعدد کل ذرۃ مئۃ الف الف مرۃ، وبارک وسلم صلاۃ و سلاما علیک یا رسول اللہ، یا الہ العالمین۔ سالانہ محفل عظمت صحابہ کانفرنس اپنی بارگاہ وچ قبول و منظور فرما۔ یا اللہ، جنہ نوجواناں نے اور جنہ بیلیاں نے نوجواناں نال مل کے اس کانفرنس دا انعقاد کیتا ہے، میرے اللہ انہاں نوجواناں دی ہمت، طاقت، جذبہ ایمانی دے وچ ترقی عطا فرما۔ یا اللہ انہاں دے مال وچ برکت فرما، انہاں دیاں فصلاں وچ برکت فرما۔ یا الہ العالمین، ہر حالت دے وچ انہاں نو خیر نال نواز دے۔ یا اللہ ہر سال اسی طرح ذوق و شوق نال کانفرنس منعقد کرن دی توفیق عطا فرما۔ جنہ دوستاں دوروں آ کے ذوق و شوق نال اس کانفرنس دے وچ شرکت فرمائیے، یا اللہ انہاں دا آنا قبول فرما، واپس جانا قبول فرما۔ یا اللہ جان آن دی حفاظت فرما، اپنی اور اپنے محبوب دی پناہ عطا فرما،
جن اس محفل دے وچ سنی موجود نے یا اللہ سب نو مالا مال فرما دے، سب تے خیر و برکت فرما دے یا الہ العالمین، سب نو دینی دنیاوی اخروی ترقیاں عطا فرما دے، رزق حلال چ برکت عطا فرما دے، کاروبار نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما دے۔ جنہ لوکاں صحابہ دی عظمت بیان کیتی ہے، جنہ نعت خانہ نعتاں پڑھیاں نے، اسٹیج سیکٹری دے فرائض انجام بڑے خوبصورت طریقے نال آپ نے دیتے نے یا اللہ انہاں واسطے، اور انہاں نوجواناں دی سرپرستی کرنے والے راجہ صاحب انہاں واسطے بھی دعا ہے یا اللہ انہاں بزرگاں دی سرپرستی انہاں نوجواناں نو ہمیشہ ہمیشہ لئی عطا فرما، اور انہاں دی سرپرستی دے وچ نوجوان اسی طرح دن دگنی رات چگنی ترقی کرتے رہن اور دین دا ڈنکا بجاندے رہن یا اللہ۔ دنیا دے وچ جتھے جتھے سنی ہے انہاں دی حفاظت فرما۔ اس وقت یا اللہ تیرے محبوب دے غلاماں وال دشمن بری اکھ نال تکدا ہے پیا یا اللہ، جڑی بری اکھ تیرے محبوب دے غلاماں وال تک رہی ہے اس اکھ نو ختم کر دے یا اللہ۔ دہشت گردی دے چنڈے لہران والے انہاں دی دشمنی کردے نے پے جڑے تیرے محبوب دے میلاد دے چنڈے لہران دے نے، لالین پاک والے چنڈے لہران دے نے، گنبد خضرا شریف والے چنڈے لہران دے یا اللہ۔ اپنے محبوب دے غلاماں نو، اپنے محبوب دے چنڈے لہران والیاں نو اپنی اور اپنے محبوب دی پناہ عطا فرما دے یا اللہ۔ سارے زور نال آکھو آمین یا اللہ۔ چوراں دی شرطوں محفوظ فرما، ڈاکواں دی شرطوں محفوظ فرما، رازناں دی شرطوں محفوظ فرما یا اللہ۔ نجدیاں تے رافضیاں دی شرطوں محفوظ فرما، دہشت گرداں دی شرطوں محفوظ فرما یا اللہ۔ دنیا دے ہر شریر دی شرطوں محفوظ فرما، اپنے اور اپنے محبوب دا اپنے محبوب دی نگاہ کرم عطا فرما۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ یا اللہ۔ جڑے سنی بیمار نے انہاں نو شفا کاملہ اور عاجلہ عطا فرما دے یا اللہ۔ جڑے سنی کمزور نے انہاں نو ہمت و طاقت عطا فرما دے یا اللہ۔ جڑے سنی مشکلات مبتلا نے انہاں دی مشکلاں آسان فرما دے یا اللہ۔ ساڈیاں دعاواں اپنے محبوب پاک دے صدقے قبول فرما۔ وصلی اللہ تبارک و تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینۃ فرشہ وقاسم رزقہ سیدنا و مولانا محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ چھوٹی جی گزارش میری سن لو، جڑے بندے تیاری پہ کر دے نا کہ اگے ود کے ہاتھ ملائیے، وہ تیاری ہاتھ ملان دی نہیں کام کر دے، وہ انج ملتے ہیں جی کسی سے حملہ کرنا ہوتا ہے۔ تے حالات چونکہ تمہیں پتہ ہی اج کل جڑے نے وہ بڑے خراب نے، اس واسطے کوئی بندہ اگے ود کے ہاتھ ملان دی کوشش نہ کرے۔ میری اپیل ہے، میں سارے نو آخنا السلام علیکم، سب سنیا میرا السلام علیکم ہے۔ اس واسطے مہربانی کر کے رستہ دے دینا تے اتنے ڈگن دی زولا پان دی ہاتھ ملان دی کوشش نہ کرنا، حالات بدل